ماشاءاللہ اللہم زد فزد۔ اللہ میری اس بھائی دی آواز اندر علم اندر اللہ مزید برکتہ فرمائے۔ ماشاءاللہ بڑے پیارے انداز دے نال حضرت سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہما دا تذکرہ کر رہے سن محترم جناب حسن مدنی صاحب، اور مینوں بار بار دوست کہہ رہے ہیں کہ وہ جڑے شعر تسی پڑھ دے نا حضرت حسن دے حسین دے والے نال وہ اشعار ضرور سناؤ۔ الحمدللہ حافظ یوسف بسوڑی صاحب ہے قریب ہی نے ٹاؤن کے اندر داخل ہو چکے ہیں، نماز پڑھنی تو اس تو بعد انشاءاللہ انہوں کا خطاب شروع ہو جائے گا۔ اسی زیادہ کوئی لمبا نہ ساڈا پروگرام ہے اور نہ ہی اسی کرنا ہے۔ حضرت حسن دے حسین رضی اللہ تعالیٰ عنہ دے والے دے نال کیوں جیسی سارے حضرت حسن دے حسین نو ماننے آ نا ہاتھ کھڑے کر کے ذرا جڑے اہل بیت نہ پیار کر دے نے۔ علی دا پیار آئے تے فاطمہ دا چین، علی دا پیار آئے تے فاطمہ دا چین، میرے وچ نانے نال کھیڑدا حسین۔ ایک باری پھر مل کے گورا سبحان اللہ، جڑا حضرت حسن دے حسین نال پیار کردا مل کے گورا سبحان اللہ۔ علی دا پیار آئے تے فاطمہ دا چین، بیڑے میں نانے نال کھیڑدا حسین۔ علی دا پیار آئے تے فاطمہ دا چین، بیڑے میں نانے نال کھیڑدا حسین۔ علی جی دا بابا تے زہرا جی دی ماں، علی جی دا بابا تے زہرا جی دی ماں، بیڑے میں نانے نال کھیڑدا حسین۔ مل کے ذرا لفظ حسین تسی پڑھنا ہے، بیڑے میں نانے نال کھیڑدا حسین۔ حسن پیدا ہوئے زہرا خوشیاں منایا نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منایا نے، حسنین پیدا ہوئے زہرا خوشیاں منایا نے، کنیاں چاواں دیا اللہ نے بکھایا نے۔ بیڑے وچ ویر بیڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ علی دا پیار آئے تے علی دا پیار آئے تے فاطمہ دا چین، بیڑے وچ نانے نال کھیڑدا حسین، بیڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ حسین میری اکھیاں دے دوتا میری اکھیاں دے نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چین، اللہ دی سہولوں کو ہمت نہیں دا کہنے، میں یا حسین بچوں میرے چو حسین۔ نہیں مل کے ذرا ایک باری، میں یا حسین بچوں میرے چو حسین۔ باہر نے بھی ذرا میرے بزرگ نوجوان سارے مل کے پڑھل دو میں ہاتھ کھڑے کر کے، ہم دوتا میری اکھیاں دے نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چین، اللہ دی سہولوں کو ہمت نہیں دا کہنے، میں یا حسین بچوں میرے چو حسین۔ نہیں مزہ نہیں آ رہا ذرا مل کے ذرا، میں یا حسین بچوں میرے چو حسین۔ لفظ حسین ایک باری تسی پڑھنا ہے، میں یا حسین بچوں میرے چو۔ اللہ جاندہ بول دیں جو دہیں چ پتی پا کے بیٹھے آواز ہی نہیں نکلتی ہے، مل کے ذرا، میں یا حسین بچوں میرے چو حسین۔ حسین دے دیوانے آندے حسین دے دیوانے آندے، آج قاضیاں والے کھوج لگی ہوئی لین، میں یا حسین بچوں میرے چو حسین۔
अली दा प्यारा है ते अली दा प्यारा है ते फातिमा दा चैन अली दा प्यारा है ते फातिमा दा चैन बेड़े विच नाने नाल खेड़दा हुसैन एक मैं ही नहीं उन पर कुर्बान ज़माना है। लै भी मिल के जरा एक बारी पढ़ना समा बन जाए। अज शेर पंजाब दे गजना ते शेरां वाली आवाज करने एक मैं ही नहीं उन पर कुर्बान ज़माना है। ज़हरा का वो बाबा है हसनैन का नाना है। मेरा गादी मेरा मुर्शिद हसनैन दा नाना है। इंशाअल्लाह हजरत हसन हुसैन नाल असी प्यार करने ते मरदे दम तक इंशाअल्लाह करांगे। करो जरा हाथ खड़े करके इंशाअल्लाह। असी ते आले बैब ना प्यार करने वाले मुहब्बत करने वाले असी आने अल्लाह कल क़यामत दा दिन होए ते जिथे आले बैब खड़े होण आले नबी खड़ी होए अल्लाह उन्हां सफां अंदर सानू भी खड़िया कर इंशाअल्लाह। फिर कभी मौका मिले तो इंशाअल्लाह गुफ्तगू होएगी तफसीली। वैसे तो जुम्मा इतने मंदी फाटक म्यानेपुरी अंदर पढ़ाई दा उत्थे कई तशरीफ दोस्त अहबाब आए ने उतों चल के मैं उन्होंने भी शुक्रगुजार हाँ माशाअल्लाह आए ने बड़ी मुहब्बत के प्यार के नाल।